نحمده ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سب تو پہلے تمام یاران طریقت نو السلام علیکم یارانی طریقت میں بڑا معذرت خواہاں تواڈے واسطے تانوں اتنا انتظار کروایا میں بیلیاں نال وعدہ کیتا سی کہ میں جلدی آواں گا اج میں دوپہر تھوڑے جی میں گھوڑ سواری کر رہا ساں تے گھوڑے تو میں گر پیا اور اس دی رکاب دا پاؤں جڑا ہے نا جی او ٹوٹ گیا اور اس تو میں جڑا ہے نا جی میرا میں ڈگ گیا شکر ہے پر الحمدللہ کہ کوئی ہڈی فریکچر نہیں ہوئی پر تواڈی محبت نیاں مینوں لے آئی ہے اور اج میری یہ حاضری نو تسی قبول کریا ہے اللہ سانو سب نو حضور دی محبت عطا فرمائے حضور دے نال مودت کرنا نصیب فرمائے میں صرف اور صرف حضرت رسول کریم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل ابو جی اکثر کیا کردے سن کہ محفل ساڈی روحانی غذا ہے اور جدو بھی ابو جی کدی بھی بیمار ہوندے آن تے آپ جدو محفل جاندے آن تے لگدے نہیں آن کہ آپ بیمار ہیں یارانِ طریقت حضور دی محفل جڑی ہے او ساڈے واسطے روحانی غذا ہے اللہ سانو سب نو حضور دی محفل مناونا نصیب فرمائے اور حضور دے صدقے دے نال سانو حضور دی اہل بیت دے نال حضور دے صحابہ دے نال محبت کرنا نصیب فرمائے یاران طریقت حضور سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی محبت ہی دین ہے سونے دی محبت ہی دین ہے اور اللہ حضور دا صدقہ جدو جندے اتے سونا راضی ہو جاوے او پھر خواجہ مومن الدین چشتی اجمیری بن جاندے اور جنہاں تے سونا راضی ہو جاوے او حضور بابا فرید الدین مسعود گن شکر بن جاندے ہیں جنہاں تے سونا راضی ہو جاوے او خواجہ دائم الحضوری قصوری بن جاندے ہیں یارانِ طریقت حضور ساڈا عقیدہ ہے کہ حضور سندے بھی نے حاضر نے ناظر نے ہر ٹائم حضور سانو سن بھی رہے نے اسیت سے بیربل اچ جموں بچے وچ بیٹھ کے محفل کر رہے ہاں تے حضور سانو سن بھی رہے نے تے سانو ویکھ بھی رہے نے حضرت خواجہ دائم الحضوری رحمتہ اللہ تعالی علیہ آپ دے کول ایک بیلی آ گیا تے بیلی دعا سی تے کہن لگ گیا کہ پیر صاحب سانو دسو تسی بڑی گل کردے ہو حضور کیویں سندے ہیں درود اور اس دا کیویں جواب دیندے ہیں آپ نے فرمایا بلیا سی فقیر لوگاں تے تو سانو نہ چھیڑ کہندے نہیں حضور تسی دسو کہ کیویں حضور سندے ہیں اور تسی کہندے ہو کہ او جواب ہی دیندے ہیں مینوں دسو حضرت خواجہ صاحب فرمایا کہ بلیا تو بہ جا درویش نو کیا جی کہ میٹھا پانی دا شربت اس نو پہلے لیا کے پیواؤ تے خواجہ دائم الحضوری دی بارگاہ چوں بہ گیا جی جدو شربت آیا تے او شربت نہیں پی رہا اور پیالے دے وچ ویکھ رہا حضور خواجہ صاحب فرمایا بیلیا پیندا کیوں نہیں ہے کہندے حضور میں کیویں پیواں مینوں وچوں گنبد خضرا نظر آ رہے ہیں آپ نے فرمایا کہ بیلیا ای دلیل تیرے واسطے کافی ہے جیڑا قصور شریف وچ بہ کے جیڑا نبی پیالے وچ اپنے گنبد خضرا دا دیدار کر سکتا کروا سکدا ہے او تیرا درود وی سن سکدا ہے اور اس کا دا جواب بھی دے سکدا ہے کیا بات ہے کیا بات ہے اے
असल अल्लाह दे वलिया ने सानू ए दर्स दिता है कि हजूर दे नाल मोहब्बत, हजूर दे नाल ऐसी मोहब्बत होवे कि जदों सोने दा नाम आ जावे ते फिर अगे कोई चीज नजर ना आवे। साडा ईमान रसूले करीम है, अल्लाह सानू सब नूं मनण दी तौफीक अता फरमाए। और हजूर दे सदके दे नाल ओ हजरत मियां मोहम्मद बख्श साहब दा शेर मैनू याद आ गया। काफी अरसे बाद मैं पढ़न लग्या कि मैं मोहम्मद ठग मोहम्मद, मैं मोहम्मद चोर, जिसदा लोकी कलमा पढ़ दे ओ मोहम्मद होर, जिसदा लोकी कलमा पढ़ दे ओ मोहम्मद होर। अल्लाह सानू हजूर दी मोहब्बत अता फरमाए। ते बेलियो मैं एक बारी फिर तुहाडे तो माजरत खवां कि मैं थोड़ा लेट हो गया। अल्लाह हजूर दा सदका तुहाडा सब दा साडा मिल बैठना अपनी पाक बारगाह कबूलो मंजूर फरमाए। हुण बेलियो तुसी राजी हो, मैं भी अल्लाह मेहरबानी करे और करम है प्यारियां प्यारियां सूरतां जिहड़ियां मैं पहले नात खां पढ़ गए इन्हां नूं वी असीं सुनना। बेलियो अल्लाह वल्लों आई कि अज मैं डिग पिया, नहीं तो मैं टाइम सिर आवणा ही ते तुहानूं सारिआं नूं सुनना ही। अल्लाह तुहानूं सब नूं खैर करे और करम नवाजियां आवण। एक वारी अलहम शरीफ दे, एक वारी कुल शरीफ, अबल आखिर दिल दे पाक पढ़ के मेरे मन कर लो।